انہیں سکھیاں سڑیاں واللہ نو اپنے عشق دا بھامڑ نصیب فرما. جو کلام جو دوام جو رزق پیش کیتا گیا ہے الحمدللہ تو قبول تے منظور فرمایا ہے. اس قبولیت اس منظوری دے صدقے حضوری دا جلوہ عطا فرما. پاک مصطفیٰ دے وسیلہ جمیلہ دے نال 1,24,000 انبیاء صحابہ کرام اہل بیت اطہار 72 شہدائے کربلا خصوصاً حضور عبدالقادر جیلانی سیدی فضل حسین شاہ بادشاہ سیدی بشارت حسین شاہ بادشاہ حضور باہو سلطان دیگر عاشق صادق سالک جتنے بھی اس دنیا فانی تو پوچھ کر گئے نے سب کی روح میں سارے ثواب کرنے قبول تے منظور فرما. ربا اس دل دی دنیا نو آباد فرما دے مجسمے نو ہدایت عطا فرما. اس زبان نو ذکر اللہ دی دولت نہ مالا مال فرما. کرم کر دے رحم کر دے قدموں ویلا ہوئے گا جدو ان آنکھاں نو تیرا دیدار مل جاوے گا. قدموں ویلا ہوئے گا جدو اس دل نو مصطفیٰ دا پھیرا مل جائے گا. ربا میں دیکھیا ہے جنہ کول ہاتھ نہیں ہوندے لتاں نہیں ہوندیاں وہ ویساکھیاں نال ڈلدے نے تے بڑی مشکل نہ زندگی گزارتے نے. ربا میریاں وساکھیاں یار دا پیار ہے میریاں وساکھیاں محمد دا عشق ہے. ربا مینو لولا لنگڑا نہ کر میرے جسم نو غلامی عطا کر جڑی مصطفیٰ دی غلامی ہوے. کرم کر دے تنہا نہ چھڑ. ربا جدے بہن بھرا میں کل پرسوں ایک بندے دے کر گیا کہندے شاہ جی جدو دا غریب ہونا میرے گھر میری بہنوں بھی پھیرا لانا بند کر دیتا ہے میرے بھراواں بھی پھیرا لانا بند کر دیتا ہے. کرم کرو نا نگاہ کرو نا دعا کرو نا کہ رب میرے تے مہربانیاں فرمائے کرم کرے میرا گلشن کھلے میرے لوگ پھر پھیرا مارن. ربا جدا کوئی نہ ہوئے جدے کول کچھ نہ ہوئے او دی ال کوئی نہیں آندا. ربا میرے کول بھی کچھ نہیں. ربا پہچان کھول ہے جسم و جان کھول ہے بس محمد دا عشق نصیب فرما اپنی بندگی عطا فرما دے. جدو آنکھ بند کراں تیرے مصطفیٰ دا دیدار مل جاوے. بے اولاداں نو اولاد دے بے زراں نو سر دے بے مالاں نو مال عطا فرما. کوثر دیاں آیتاں دیاں شاناں والے کدو لمحہ آوے گا. ربا اس ٹائم پھر میں گمراہی دی زندگی نہ گزارا میرے تے فضل فرمائی. تینوں پاک بطول دی چادر دا واسطہ ہے علی پاک دی بہادری دا واسطہ ہے جناب صدیق اکبر عمر فاروق عثمان غنی دے بادشاہ دا واسطہ ہے بلال دے عشق دا واسطہ ہے سب مسافران دے سفر دا واسطہ ہے صادقان دے صدق دا واسطہ ہے صابران دے صبر دا واسطہ ہے. ربا حوض کوثر تے جا کے میں اس جام چو کوثر نہیں پینی مینو مصطفیٰ دے نینا دا جام عطا کر دے. کرم کر دے رحم کر دے کدو ویلا آوے گا میں بھی مدینے جاواں گا. میں بھی باب السلام تو داخل ہو کے کدی ریاض الجنہ چ نفل پڑھاں گا کدی ممبر رسول نو ویکھ کے اکھاں اٹھاراں گا. یہ وہ جگہ ہے جتھے محبوب دا پھیرا سی. کدی محراب رسول ویکھ کے آکھاں گا اتھے میرا سونا کھلو کے جماعتاں کردا سی ماجا شریف دے سامنے جا کے. ربا میرے گناہاں دا پردہ پا دیوی مصطفیٰ کدرے نہ کھن ٹر جا تیرے عیب اس قابل نہیں کہ میں تیرا سلام قبول کراں. ربا بطول دی عزت دا واسطہ ہی او سلام ادا کرنے کی توفیق عطا فرمائی. جدو میں الصلاۃ والسلام علیک یا سیدی و یا سیدی یا رسول اللہ پڑھا تے ماجا شریف سے میرے گندے دی نظر میرے گندے تے نظر ہو جاوے. کرم کر دے رحم کر دے تینوں جنت البقیع سکتے اس حسن دا واسطہ ہی جیدی سخاوت دے کسی دے سخاوت نہیں سی جیدی بادشاہی دے کسی دی بادشاہی نہیں سی. امام حسن المجتبی مدینہ شریف دے وچ تشریف لے کے آئے تے مدائن دا ایک شخص کہندا ہے سانو مل جائے تے شکر ادا کرنے نہ ملے تے گلا کبھی نہیں کیتا. امام حسن فرمایا یہ حال تے مدینے دے کتیاں دا بھی ہے. تے اس پوچھیا اے علی پاک دے چن اے نبی دے دلارے دسو تے صحیح وڈی حالت کی ہے. تے امام حسن فرماندے نے
جدوں مل جاوے جدوں نہ ملے جو حال تہاڈا وہ حال ساڈا جدوں مل جاوے اسی گھر کدی نہیں کھڑیا اسی غریباں دے بوہیاں ٹر پئیدا تے خالی ہاتھ چھڈ کے گھر جائیدا جس سانو عطا کیتے تے اسی انہاں نوں دتے او پھر بھی عطا کر دے گا یا میرے اللہ یا رحیم اللہ یا کریم اللہ اج اس شکل نوں نہ مصطفیٰ دیا زلفاں واسطے ہی معاف کر دے تیرے گھر جائے ہاں دنیا دار دے گھر تے نہیں آئے تیرے در تے آ گئے ہاں در تے میں دھکے کھا دے عمل آدر تیرا تو دھکے تے کدھر جاواں ہن کوئی نہیں پاسا میرا کوئی بھولی کوئی تازی میں اخنوٹ کتورا در تیرے تے آیا سائیاں ہن پا کرم دا ٹوڑا سدا بہار دیوی ساگے کدی خدا نہ آوے بخشی فیض ہزارہ تائی ہر پھکا پھل کھاوے خدایا بحق کے بنی فاطمہ کہ پر کو لیمہ کنی خاتمہ اگر دعوتن رد کنی ور قبول منو دست و دامان آل رسول منو دست و دامان آل رسول ربا کوئی کمی نہیں پر بطور دی چادر دے صدقے جڑیاں کمیاں نے دور فرما دے وصلی اللہ تعالی علی رسول خیر خلقی ہی نور عرش ہی وزینت فرشی سیدنا محمد صلی اللہ علیہ وسلم. لنگر دا انتظام ہے سارے باغ